ایہہ ذرا ویڈیو ویکھو، جنا تک ویڈیو ویکھو گے نا، تہانوں مزہ نہیں آئے گا۔ ویڈیو ویکھ کے تے مینوں دسیو کیسی لگی ویڈیو۔ مجھاں تے اینا ددھ دیندیاں ای نہیں جنا شہراں چ پہنچدیا اے۔ من غش فلیس منا، جنے ملاوٹ کیتی میرے نبی دی امت چوں نہیں۔ ملاوٹ نہ کریا کر۔ نہ دین چ ملاوٹ کرنی چاہیدی اے، نہ چیزاں چ ملاوٹ کرنی چاہیدی، نہ جنس چ ملاوٹ کرنی چاہیدی اے، خالص چیز ویچنی چاہیدی۔ ڈاکٹر صاحب ریاض صاحب نے مجھاں نوں جناب والا لوکی پیڑا دیندے سی، کیوں جی ڈاکٹر صاحب؟ تے مجھ مل پیندی سی نا۔ میرے کول کئی بیبیاں دم کراؤندیاں کہ ساڈی ماسی جٹنی ہوندی سی مریم، ہن میں کہنا مولوی پھوک مار، میں پھوک مارنی، مجھ مل پینی، اوہنے گڑوی ددھ مینوں وی دے دینی۔ ہن جدوں دا ٹیکہ اونترا نکلیا، نہ مولوی نوں کجھ لبھدا اے، نہ مجھ دے پلے کجھ رہندا اے۔ مجھ دا وی بیڑا غرق، مولوی دا وی بیڑا غرق۔ ایہہ ٹیکہ لے کے بہہ گئے۔ سچی گل۔ ہاں جی، ہن تے بھائی اللہ معاف کرے، ہن تے بہت برے حالات نیں۔ اللہ، اللہ ہدایت نصیب فرمائے۔ کہو آمین، کہو آ تے۔ اور منڈیاں نوں پہلیاں ماواں آہندیاں، پت پانی نہ پیویں۔ آ جٹاں دیاں ماواں، چیمیاں دیاں ماواں، ڈاکٹر ریاض صاحب، جدوں پیاس لگنی تے ماواں آکھنا، کاڑھنی جی ددھ پیا، پی لا۔ تے ہن جدوں رات پیاس لگدی تے اٹھ کے، مجھے پیپسی پلاؤ۔ تے فیر شوگر نہیں ہونی تے ہونا کی؟ گردے فیل نہیں ہونے تے ہونا کی؟ تہاڈیاں ماواں کاڑھنی چ ددھ پیاؤندیاں سی۔ تے ہن نوہاں ایڈیاں اونتریاں نیں، سس سوہرا دوجی وار چاہ منگ لے تے آہندیاں، توں ایتھے بوری چوئی؟ نہ کر پت، نہ کما۔ نی بھینا، اج اوہدے پتر دی کمائی لکاؤنی، کل تیرے پتر وی تیرے توں لکاؤنی۔ ہاں جی، کیسی لگی فیر ویڈیو؟ مزہ آیا جے؟ مزہ آیا تے فیر ویڈیو نوں لائک تے شیئر وی کرو تے فالو کرو، سبسکرائب کرو۔ شکریہ۔